میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی آپ خود بھی اللہ نے آپ دے اہل بیت او بھی اللہ نے او نبی دیاں بیویاں ہون یا آقا دیاں بیٹیاں ہون میں آج دے اس خطبہ جمعہ دے اندر جس حوالے نال چند گزارشات کرنا چاہنا سیدنا حضرت حسنین کریمین رضی اللہ تعالی عنہما اونا دی عظمت، اونا دی رفعت اور اونا دی شان اور مقام دے حوالے نال عام طور تے ماہ محرم شروع ہوندا ہے، زبانہ تے اے ترانہ جاری ہوندا ہے فلاں اہل بیت نو نہیں ماندے، آل نبی اور اولاد علی نو نہیں ماندے۔
میں تواڈے کولوں سوال کرنا، اہل ایمان جے، اہل توحید جے، اے دسو کہ تسی آل نبی تے اولاد علی نو مندے ہو کہ نہیں؟ کیوں جی؟ ہر بندہ ہی مند ہے، بلکہ میں انج آکھاں کہ جدے دل اندر آل نبی اور اولاد علی دا پیار نہیں، او بندہ حقیقت دے اندر مسلمان نہیں۔ ایدے نالوں وڈی دلیل میرے کول کی ہو سکتی ہے؟ آئیے ذرا رب العالمین دے قرآن نے پیغام دیتا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، کہو سبحان اللہ۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَہِّرَکُمْ تطہیرا۔ اللہ ذوالجلال دے قرآن نے اعلان فرما دیتا ہے، ایک موقع کہ نجران دے حسائی آئے میرے پیغمبر دی ذات گرامی دے کول، تے انہاں دا عقیدہ وے، انہاں دا ذہن وے، انہاں دا عقیدہ وے کہ جناب عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے، بغیر باپ دے پیدا ہوئے نے۔ تے رب ذوالجلال نے گل سمجھائی، اللہ فرماندے نے ان مثل عیسیٰ عند اللہ کا مثل آدم خلقہ من تراب ثم قال له کن فیکون الحق من ربک فلا تکن من الممترین فمن حاجک فیہ من بعد ما جاءک من العلم فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنۃ اللہ علی الکاذبین۔ او قرآن دی زیارت کریا کرو، قرآن پڑھیا کرو، دل دی بنجر زمین آباد ہو جاندی ہے۔ پتہ چل دے اللہ دے پیغمبر دے اہل بیت دی شان کتنی ہے، اہل بیت دا مقام کتنا ہے۔ نجران دے عیسائی آئے، انہاں دا عقیدہ ہے وے کہ اللہ دے نبی عیسیٰ رب دے بیٹے نے، تے اللہ ذوالجلال فرماندے نے ان مثل عیسیٰ عند اللہ کا مثل آدم خلقہ من تراب۔ اور گل سن لو میرے سونیا، انہوں پیغام دے دیو، جناب عیسیٰ علیہ السلام دی مثال پیش کر دینے۔ اللہ دے ہاں اے دسو گا آدم نبی دا باپ بھی کوئی نہیں تے ماں بھی
کوئی نہیں انہاں نو تے مٹی تو ہی بنایا گیا کون کہہ کے بنایا گیا تے سونیا انہاں دی عقل وچ گل آ جائے گی الحق من ربک فلا تکن من الممترین فمن حاجک فیہ من بعد ما جاءک من العلم اگر انہاں دی گل سمجھ وچ نہ آئے تے پھر انہاں نو آکھو مبالغہ کر لین انج کرو فقل تعالو ندعو ابناءنا و ابناءکم و نساءنا و نساءکم و انفسنا و انفسکم انہاں نو آکھو گا اپنے بیٹیاں نو بلا لو اسی بھی اپنے بیٹیاں نو بلا لینے اپنی عورتاں نو تسی بلا لو اسی بھی بلا لینے اسی عام بھی میدان اندر آ جاواں گے تے تسی بھی آ جاؤ ثم نبتہل فنجعل لعنۃ اللہ علی الکاذبین اللہ ذوالجلال دا قرآن اعلان کر دے بیا اس موقع تے میرے پیغمبر دی ذات گرامی نے نا حضرت حسن نو بلایا ہے حضرت حسین نو بلایا ہے ماں دی فاطمہ الزہرا نو بلایا ہے سیدنا جناب حضرت شیر خدا حیدر کرار علی المرتضیٰ نو بلایا ہے تے بلا کے نا میرے پیغمبر علیہ السلام دے ذات گرامی نے انج اپنی چادر جیڑی ہے اے انہاں تے انج تان دیتی ہے تے آپ فرماندے نے اللہم ہؤلاء اہل بیتی میرے نبی نے چادر تان دیتی ہے انہاں نو نیچے کر دیتا ہے انہاں تے چادر تان کے میرے آقا فرماندے نے اللہ اے میرے اہل بیت نے اے میرے اہل بیت نے سبحان اللہ میرے نبی نے انہاں نو مزید اعزاز نال نواز دیتا ہے مزید عظمتاں عزتاں عطا فرما دیتیاں نے واہ حسنین کریمین میں تواڈی عظمت تو قربان جاواں میں صدقے جاواں لوگ آندے نے اے بندہ بڑا خوش قسمت ہے اے دا تعلق غزنوی خاندان نال ہے اے بندہ بڑی شان والا اے دا رشتہ تے تعلق اے جناب روپڑی خاندان دی لڑی وچوں ہے اے بندہ بڑی عزت والا ہے اوے اے علامہ احسان الہی ظہیر دی لڑی وچوں آ رہا ہے اے بندہ بڑی عزت والا ہے حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ دی اے جناب آل اولاد وچوں آ رہا ہے او یار انہاں دی قسمت تے عزت تے عظمت دے کے آقا نے او جیڑے لڑی وچوں آ رہے نے تے آمنہ دے لال دی لڑی وچوں آ رہے نے میرے پیغمبر دے لڑی وچوں آ رہے نے اللہ دے پیغمبر دے نواسے نے میرے پیغمبر دے دوترے نے تے جان دیو نا لاہوریو پوتریاں نالوں بندے نو دوتریاں نال بہتا پیار ہوندا ہے پوتریاں نال ہوندی تے اولاد بھی بڑی پیاری ہے پر سونیا اولاد نالوں بندے نو آل نال بہتا پیار ہوندا ہے ہوندے تے بیٹے بھی بڑے پیارے نے پر بیٹیاں نالوں بیٹیاں دے بیٹے او دے نال بہتا پیار ہوندا ہے ہوندیاں تے تھیاں بھی بڑیاں پیاریاں نے پر تھیاں دی اولاد بندے نو تھیاں نالوں بھی زیادہ پیاری لگدی ہے آمنہ دے لال علیہ السلام دی ذات گرامی میرے پیغمبر علیہ السلام نو پتہ لگ دے ماں دی فاطمہ دے گھر تشریف لے آئے اللہ ذوالجلال نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ
نو اللہ نے بیٹا عطا فرما دیتا ہے۔ میرے نبی آئے، آکے میرے پیغمبر نے جناب حسن اٹھایا اپنی گود وچ پا لیا تے میرے آقا فرماندے نے علی پیاریا ایدا نام کی رکھے آئی؟ آقا میں ایدا نام حرب رکھے آئے۔ میرے آقا فرماندے نے ایدا نام حرب نہیں رکھنا، ایدا نام حسن رکھنا ہے، ایدا نام حسن رکھنا ہے۔ اللہ دیاں مرضیاں دن گزر دے گئے، اللہ ذوالجلال نے جناب حسین رضی اللہ تعالی عنہ پیدا فرما دیتے۔ میرے نبی پھر تشریف لے گئے، اللہ دے نبی نے جناب حسین نو اپنی گود وچ پا لیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام حسین دے منہ اپنا لب پاندے نے، یعنی میرے نبی گڑتی آپ دیندے نے۔ اللہ دے پیغمبر کان وچ اذان پاندے نے، اسی نہیں آندے، اے بندہ بڑی قسمت والا ہے، اے دے کان وچ اذان تے گڑتی، مسجد دے خطیب نے اذان آکھیے تے گڑتی پائیے، اے بچہ بڑی قسمت والا ہے۔ حاجی صاحب نے، نمازی صاحب نے اور جناب دیکھ لے کسے قاری صاحب نے انہوں گڑتی پائیے، شیخ الحدیث نے گڑتی پائیے تے اذان کان وچ آکھیے۔ او یار ہے تے اے بھی اعزاز دی بات ہے، پر حسین میں تیری عزت تے عظمت دے کے آکھیا نے۔ او حسین دے کان وچ اذانوی مصطفیٰ نے آکھی ہے تے میرے پیغمبر نے حسین نو گڑتی بھی آپ ہی دیتی ہے۔ حسین دی عظمت دے کے آقا نے اللہ ذوالجلال فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ قربان جاواں، صدقے جاواں، ایویں الزام تراشی کرنا اے کوئی عقل مندی دی گل نہیں ہوندی۔ او گل سمجھن دی کوشش کریا کرو، میرے قریب آ، میری دعوت تے غور کر۔ اور میں تے بیگانی دعوت دین دا قائل ہی نہیں، میں تے رب دے قرآن دی دعوت دینا، مدینے والے مصطفیٰ دے فرمان دی دعوت پیش کرنا۔ میرا ایمان وے جب تک نمازی بندہ اپنی نماز اندر آل نبی تے اولاد علی دا ذکر نہیں کردا، او دی نماز قبول ہو سکتی؟ بولو ہو سکتی ہے؟ او دی نماز قبول نہیں ہو سکتی۔ کی ہویا ہے جے میں حسین دا منگتا نہیں بندا؟ اے میرا قصور ہے، اے میرا قصور ہے۔ میں اے نہیں آندا کہ حسین مشکل کشا ہے، میں اے نہیں آندا حسین حاجت روا ہے، حسین سب کچھ دین والا ہے۔ حسین رضی اللہ تعالی عنہ سب کچھ کہہ، عزت والا کہہ، جنتی کہہ، جنتی نوجواناں دا سردار کہہ لے، پر اللہ ذوالجلال دی قسم مشکل کشا حسین بھی نہیں، مشکل کشا ہو سکتا ہے تے کلا عرشاں والا رب بھی ہو سکتا ہے۔ لو جی گھوڑا حسین دا اے دے تھلو گزر جاؤ سوکھڑا مک جائے گا، نانا میرے بھائی میرے برادر۔ اور جیڑا گھوڑا حسین نو کربلا دے میدان اندر نہیں بچا سکتا، او تیریاں میریاں مشکلاں کیویں حل کر سکتا ہے؟ تے میرا ایمان وے حسین دی ذات حسن دا تذکرہ جب تک نمازی نماز وچ نہیں کردا او دی نماز منظور ہو سکتی؟ او دی نماز منظور نہیں ہو سکتی۔ بندہ آیا نا آ کے وضو کردا ہے، آ کے ہاتھ بن لیندا ہے تے آندا ہے الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین۔
الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم۔ اللہ مینوں رستہ اونا لوگاں دا وکھائی جدے تے تیرا انعام ہویا ہے، انعام یافتہ لوگاں دا رستہ وکھائی، دعا پیا کر دے۔ تے انعام یافتہ لوگ کون نے؟ سنو اللہ دا قرآن، اللہ ذوالجلال فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ انعام یافتہ لوگ چار طبقے نے، کنے نے؟ چار طبقے نے انعام یافتہ لوگ جڑے نے۔ پہلا طبقہ نبیاں دا طبقہ ہے، دوسرا گروہ او صدیقین دا گروہ ہے، تیسرا گروہ جیڑا ہے او شہیداں دا گروہ ہے، چوتھا نیک تے صالحین دا گروہ ہے۔ ہن جیڑے شہید نے انہاں دے اندر جناب حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ شامل نے۔ میں قربان جاواں صدقے جاواں، اور ایتھے ہی نہیں بس بندہ رکوعے جاندا ہے، رکوع تو اٹھ کے جناب سجدے جاندا ہے، ہن جلسہ استراحت تے بیٹھ جاندا ہے، یہ جناب عطا یاد پڑھدا ہے تے اگے آندا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ عرشاں والے اللہ دے نبی محمد تے رحمت نازل فرما، تے محمد دی آل تے رحمت نازل فرما۔ آل دے اندر جناب حسین رضی اللہ تعالی عنہ، جناب حسن رضی اللہ تعالی عنہ اے بھی شامل نے، یعنی جناب حسنین کریمین دا تذکرہ نماز اندر نمازی کر دے پیا۔ تے جیڑا بندہ نماز اندر درود نہیں پڑھدا، حسین دی ذات حسن دی ذات دا تذکرہ نہیں کردا، او دی نماز رب قبول ہی نہیں کر دے۔ اللہ میں قربان جاواں، میں صدقے جاواں، آئیے ذرا غور فرمانا تے توجہ کر دیاں جانا۔ کون؟ جناب حسن و حسین نے رضی اللہ تعالی عنہ۔ ایک دن اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ دی ذات گرامی میرے نبی دے دروازے تے آئے، آ کے دستک دیتا تے اللہ دے نبی باہر تشریف لے کے آئے۔ سبحان اللہ، میرے پیغمبر نو اپنی گل سنائیے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اینج واپس ٹر کے جان لگے نا تے نبی پاک نے اپنے اتے چادر دی بکل ماری ہے، جویں بندہ سردی تو بچاؤ واسطے بکل مار لیندا چادر دی۔ تے حضرت اسامہ بن زید آندے نے آقا سونیا اللہ دے نبی جی اے تے ذرا دسو نا چادر تھلے کی چھپایا جے؟ تے میرے پیغمبر نے گل نہیں کیتی، حضور بولے نہیں، میرے نبی نے چادر دا پلو ادھروں ادھر ہٹا دیتا ہے، ادھروں میرے نبی چادر دا پلو ادھر ہٹا دیندے نے۔ تے اسامہ بن زید آندے نے میں ویکھیا ایک پاسے نبی پاک نے حسین نو چکیا تے دوجے پاسے حسن نو چکیا ہے۔
رضی اللہ تعالی عنہما، میں قربان جاواں صدقے جاواں، آئیے ذرا غور فرمانا توجہ، اے محبت دی علامت ہے، پیار دی علامت ہے۔ میرے آقا فرماندے نے اللہ جیڑا حسن حسین نال پیار کرے او دے نال تو بھی پیار کر، جیڑا انہاں نال محبت کرے او دے نال تو بھی محبت کر۔ حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے، ماں بھی بیٹا جا اللہ دے نبی کو جا کے نا کوئی دعا ہی کروا کے آ، کافی دیر ہو گئی ہے، اوے اپنی اولاداں نو نیک لوگاں دے متھے لایا کرو، نیک لوگاں دی مجلس وچ انہاں نو بہن دا موقع فراہم کریا کرو، انہاں نو موقع دیا کرو، نیک لوگاں دی مجلس وچ بہن گے تے نیکوکاری بن جان گے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اے صحابی حذیفہ بن یمان آئے، آ کے اللہ دے نبی مسجد نبوی دے اندر تشریف فرمانے، میرے نبی نے مغرب دی نماز پڑھائی، نماز پڑھان دے بعد اللہ دے نبی اللہ دی عبادت دے اندر مصروف ہو گئے۔ عشاء دی نماز میرے پیغمبر نے پڑھائی ہے تے اللہ دے نبی نماز پڑھا کے نا حضور باہر نکلے تے حضرت حذیفہ بن یمان بھی پیچھے پیچھے نے، سبحان اللہ۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اور میرے پیچھے حذیفہ بن یمان آ رہا نے، جی حضرت میں حذیفہ بن یمان آ رہا تے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اے حذیفہ اللہ تیرے تے تیری ماں تے رحمت نازل فرمائے۔ میرے نبی نے دعا تے دے ہی دیتی ہے۔ حضرت حذیفہ بن یمان اینج پیشانوں ٹر پینے، میرے آقا فرماندے نے اوے حذیفہ بن یمان نہ جائیں، ایک گل تے پیغام لا کے جائیں، جی اللہ دے نبی جی کی پیغام ہے۔ میرے آقا فرماندے نے ہونے ہونے میرے کول ایک رب دا فرشتہ آیا ہے جیڑا آج تو پہلے دنیا تے زمین تے نہیں آیا، آج پہلی دفعہ رب کولوں اجازت لے کے میری ملاقات واسطے تشریف لے کے آیا ہے تے انہیں نا آ کے مینوں پیغام دیتا ہے، پیغام سنایا ہے۔ پیغام کی ہے؟ اللہ ذوالجلال فرماندے نے جا رہے ہیں تے جا کے میرے نبی نو ایک میرا پیغام دے دے۔ جی عرشاں والیا کی پیغام ہے؟ رب العالمین فرماندے نے طرف جایا جے ذرا، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے رب العالمین نے پیغام دیتا ہے، سونیا اعلان کر دیو جنتی نوجواناں دے جنت وچ حسن و حسین سردار ہون گے۔ سبحان اللہ۔ اور اے دے نالوں بڑا اعزاز کی ہو سکتا ہے؟ عظمت تے عزت تے شان مقام کی ہو سکتا ہے؟ اور جنہاں نو جنت وے سرداری مل دیے پئی، سبحان اللہ۔ کون؟ جناب حسن و حسین رضی اللہ تعالی عنہ۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اور صحیح ترین حدیث ہے، علامہ البانی رحمہ اللہ نے اینو سلسلہ صحیحہ دے اندر نقل فرمایا ہے۔ فرماندے نے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے میری امت دے لوگوں، جس بندے دا دل کر دینا میں جنتی شہزادہ جنتی بندہ دنیا تے ویکھاں، میرے آقا فرماندے نے او میرے نواسے حسین نو ویکھ لوے کہ اللہ نے اونوں جنتی بنا دیتا ہے۔
سبحان اللہ. میں قربان جاواں صدقے جاواں کون جناب حسنین کریمین رضی اللہ تعالی عنہما. اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن نہ حضور سفر تے جا رہے نے انج نہ میرے نبی ٹردے جا رہے نے ایک گلی وچوں گزرے نے اسے گلی وچ سیدنا جناب علی المرتضی دا گھر موجود ہے. اللہ دے نبی دروازے تو اگے لنگے تے محسوس کیتا کہ بچے رون دی اندر آواز آ رہی ہے تے میرے نبی واپس پلٹے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت علی المرتضی دے دروازے تے کھڑے ہو کے نا میرے نبی دستک پہ دین دینے اجازت پہ مانگ دینے. تو آنے لو جی پیر بھائیے اسی آنے لو جی اے تے امام صاحب نے قاری صاحب نے حضرت صاحب نے اے میرا پیر ہے اے میرا پیر بھائی ہے اور جناب اے دے تو قاضی اجازت تے قاضی پردے نے اور اسی تے جناب اکو پنڈ وچ رہن والے تے اکو تھان دے جمن والے ہاں ساڈا پردہ دا کی تعلق تے کی واسطہ ہے. اور نا اور سونیا تیرے دل اندر غیرت ہوئے گی میں انکار نہیں کرتا لیکن رب دا واسطہ ہی میرے پیغمبر نالو زیادہ غیرت والا کون ہو سکتا ہے. میرے پیغمبر اپنی بیٹی دے گھر جا رہے ہیں تے اجازت لے کے جا رہے ہیں. دستک دیتا کنڈی کھڑکائی تے ماں جی فاطمہ فرماندیا نے ابو جی اے میرے ابو جی اجازت ہے وے پر سونیا میرا سر ننگائے میرے کول چادر نہیں کپڑا نہیں میں اپنا سر بھی اینوں سر ٹک لواں میں اپنے سر تے دوپٹہ کر لواں. اور بیٹیاں والے ہو بیٹیاں دکھی ہون تے ماپے پہلے ہی دکھی ہو جاندے نے دھیاں پریشان ہون تے ماپے پہلے پریشان ہو جاندے نے. آندے نے نا جیدی جائی سخی او دا جگ سخی ہے جیدی جائی دکھی ہے او دے واسطے سارا جگ دکھی ہو جاندے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اینج اپنی چادر لانگے اپنی بیٹی فاطمہ وال سٹ دیندے نے. میرے نبی دی بیٹی نے اپنی چادر اپنے سر تے کر لئی ہے سر چھپا لیا اجازت مل گئی ہے. میرے نبی اندر تشریف لیں گے آقا فرماندے نے فاطمہ بیٹی حسن و حسین کیوں رو رہے ہیں. اے میرے ابو جی گل اے وے کئی دن ہو گئے نے پین واسطے پانی نہیں مل سکیا کئی دن ہو گئے نے محبوب پین واسطے پانی نہیں مل سکیا. تے اللہ ذوالجلال دے نبی نے نا جناب حسن نو چکیا چک کے اپنے سینے نہ لا لیا. اللہ دی قسم میرے نبی نے اپنی زبان کڈ کے جناب حسن دے منہ وچ پا دیتی ہے. حضرت حسن زبان چوس دینے پہ پھر حسن نو بٹھایا جناب حسین نو چک لیندے نے تے چک کے نا سینے نہ لگایا اپنی زبان کڈ کے حسین دے منہ وچ پا دیندے نے حسین چوس دینے پہ. سبحان اللہ میں قربان جاواں میں صدقے جاواں کون جناب حسنین کریمین رضی اللہ تعالی عنہ. اللہ ذوالجلال نے انہاں نو بڑیاں عزت عظمتاں نال نوازیا ہے. لوگ آندے نے لے جناب ابو بکر صدیق تے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہما اور انہاں دا تے حسن و حسین دا بھی اختلاف سی. کوئی اختلاف نہیں کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں بلکہ انہاں ہستیاں نے قرآن دی آیت دی تصویر بن کے دکھا دیتا ہے. رحماء بینہم
کہو سبحان اللہ۔ رحماء بینہم، رحماء بینہم، ساڈی جماعت دے بہترین محب علماء حاجی عبد الرؤف مغل صاحب حافظہ اللہ، انہاں دے بیٹے دا ایکسیڈنٹ ہویا ہے، غرکی ہاسپٹل دے اندر داخل نے، دعا فرماؤ اللہ انہاں نو مکمل صحت عطا فرما دے، اللہ اس بچے نو تندرستی عطا فرما دے۔ میرے بھائیو، میرے برادر، اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی، انہاں اندر کوئی اختلاف نہیں، کوئی لڑائی نہیں، اے محبت ہی محبت ہے، پیار ہی پیار ہے۔ ایک دن جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اے جنا مسجد وچوں نکلے نے تے باہر ویکھیا نال جناب علی المرتضیٰ نے، ویکھیا نا تے حضرت حسن کھیل دے نے پے، جناب ابو بکر صدیق نے جناب حسن نو چک لیا، اپنے سینے نال لگا لیا، اپنے سینے نال لگا لیندے نے تے نالے مٹی پہ چاڑ دینے تے نال فرماندے نے اوے علی پیاریا ایک گل آکھاں تے ناراض تے نہیں ہوئے گا؟ حضرت علی فرماندے نے صدیق میں بھلا تواڈے نال ناراض کیویں ہو سکنا؟ تے جناب ابو بکر صدیق آندے نے اے پیارے علی جی جے سچ پوچھ دیو تے حسن دی شکل تواڈے نال نہیں ملدی، آمنہ دے لال نال جا ملدی ہے۔ حسن دی ٹور نبی جیسی، سبحان اللہ۔ حسن دے ہاں نین نقش جیڑے نے اے آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام نال جا ملدے نے۔ اسی نہیں آندے اوے آ بچہ پیدا ہویا ویکھو جی کدے تے گیا ہے، اے نانکیاں تے گیا، دادکیاں تے گیا، اے جناب ماموں ورگا ہے، کوئی آندا چاچو ورگا ہے، تائے ورگا ہے۔ میں قربان جاواں صدقے جاواں حضرت حسن رضی اللہ تعالی عنہ دی ذات گرامی، حسن دی شکل مل دیے تے آمنہ دے لال نال جا مل دیے تے جناب حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ایک دن وقت دے حکمران نے انج باہر نکلے تے سامنے جناب حضرت حسن نال ملاقات ہو گئی۔ آپ فرماندے نے اوے پیارے حسن میرے کول آندا ہی نہیں ہے، میرے کول آیا کر، آگے ملاقات کریا کر۔ تے جناب حسن تشریف لے گئے اندر، نہ دفتر سمجھ لو یا کمرہ سمجھ لو، اوتھے حضرت فاروق اعظم اور حضرت امیر معاویہ بیٹھ کے نا اے گلاں باتاں پہ کردے نے، میٹنگ ہو رہی ہے تے دروازے تے عبداللہ بن عمر گئے نے جا کے اجازت منگ دے نے۔ حضرت عمر فرماندے نے نہ بھی اجازت نہیں، واپس چلے جا۔ تے حضرت حسن بھی پہنچے نے، حضرت حسن اجازت بھی نہیں لئی تے واپس چلے گیا نے کہ سوچیا کہ سکے بیٹے نو اجازت نہیں ملی، منو کیویں اجازت مل سکتی ہے؟ بغیر اجازت منگے واپس ٹر گیا نے۔ کچھ دن گزرے، حضرت عمر دی ملاقات پھر ہو جاندی ہے۔ آپ فرماندے نے پیارے حسن جی تسی پھر آئے نہیں، آیا کرو۔ حضرت میں گیا سا تے تسی میٹنگ دے اندر سو، امیر معاویہ رضی اللہ تعالی عنہ تے تسی بیٹھ کے گلاں باتاں کر دے سو پے تے تواڈے بیٹے نے اجازت منگی، تسی اجازت نہیں دیتی۔ میں واپس آ گیا کہ سکے باپ نے سکے بیٹے نو اجازت نہیں دیتی تے مینوں کیویں اجازت مل سکدی ہے؟ تے جیڑا جواب جناب فاروق اعظم نے دیتا نا سونے دے پانی نہ لکھن دے قابل ہے۔ آپ فرماندے نے پیارے حسن تواڈے خاندان دی وجہ تو تے اللہ نے مینوں عزتاں عطا کیتیاں نے۔ او پیارے حسن بھلا میں نہیں تینوں روک سکنا، میرے گھر دے دروازے ہر ویلے تیرے واسطے کھلے نے۔
ہر ویلے میرے دروازے تیرے واسطے کھلے نے، یعنی رحما او بینہم، آپس اندر انہاں دا کوئی اختلاف نہیں، کوئی لڑائی نہیں، کوئی جھگڑا نہیں، اے تے عظمت والے نے، شان والے، مقام والے نے۔ اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ انہاں دی عظمت بھی بڑی ہے، شان بھی بڑی ہے، اور انشاءاللہ الرحمن آئندہ خطبہ جمعہ میں انشاءاللہ الرحمن واقعہ کربلا دا پس منظر اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت جیڑی ہے او دا ذکر، او دا تذکرہ کراں گا۔ اللہ منو تے میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدانی شہید میڈیا سروس، میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدانی شہید میڈیا سروس۔